حسین آ گیا، کیسے لمحے سہانے حسین آ گیا، اور تاجدار حرم بھی سنے جو خبر، چل کے آئے علی ابن طالب کے گھر، چل کے آئے علی ابن طالب کے گھر، اور خوب رحمت بھرے، خوب رحمت بھرے تجھ پہ ڈالے نظر، خوب رحمت بھرے تجھ پہ ڈالے نظر، خوب رحمت بھرے تجھ پہ ڈالے نظر، اسے آنکھیں ملانے حسین آ گیا۔ آنا میرے دوستا جناب خاتون جنت سیدہ فاطمہ طیبہ فاطمہ طاہرہ فاطمہ منزہ فاطمہ مبرہ فاطمہ نہیں بطول فاطمہ ارے بنت رسول فاطمہ، آپ دے آنگن دے اندر جدوں پھل پیا کھلدا ہے، انہاں لوکاں دے بچے پیدا ہوندے نے، کسے دے کناں دے اندر اذان کوئی پیر آ کے پڑھے، کسے دے کناں دے اندر اذان کوئی مولوی پڑھے، کسے دے کناں دے اندر اذان کوئی حافظ یا قاری پڑھے، کسے دے کناں دے اندر اذان کوئی گھر دا برادری کا کوئی وڈیرا بزرگ پیا پڑھے، لیکن حسین میں قربان جاواں تیری عظمت شان تو، جدو حسین اس دنیا تے آ رہی ہے، حسین دے کناں دے وچ اذان پڑھن والا کوئی مولوی حافظ یا قاری یا بابا کوئی نہیں، حسین دے کناں دے وچ اذان پڑھن والا اللہ دا پیغمبر ہے، آمنہ دا لال ہے، اے صاحب کمال ہے، اے صاحب جمال ہے، کدے حسین نو پہ چمدے نے، کدے اپنے سینے دے نال پہ لاندے نے، کدے حسن و حسین دے رخساراں نو اپنے نک دے قریب کر کے پہ سنگدے نے، صحابہ عرض کردے نے یا رسول اللہ مدینے دے تاجدارا دکھے دلا دے دلدارا، چمڑا تے سمجھ دے اندر آندا ہے، لیکن تسی حسین دے رخسار پہ سنگ دے جے، یا رسول اللہ اے سنگنا سمجھ دے اندر نہیں آندا، اللہ دے محبوب پیغمبر فرماندے نے لوگو اور چمدا تے اس واسطے آ کہ میرا نواسا ہے، لیکن سنگدا اس واسطے آ کہ میں نے حسین دے رخسار دے وچوں میں نے جنت دے پھلاں دے خوشبو آ رہی ہے۔ حسین دے رخسار چوں جنت دے پھلاں دی مینوں خوشبو پئی آندی ہے، اے او حسین ہے۔ اللہ دے پیغمبر مدینے دیاں گلیاں دے وچوں پہ گزردے نے، جدو زہرا دے دروازے دے کولوں گزرے نا تے گھروں رونے دی آواز پئی آندی ہے، جدو اے آواز بلند ہوئی اور اے آواز میرے سرکار دے کناں تے پہنچی ہے، میرے سرکار نے جا کے فرمایا بیٹی زہرا خبردار خبردار اے حسین نو رومن نہ دیا کر، حسین نو رومن نہ دیا کر۔ یا رسول اللہ کیوں ابا جان کیوں؟ فرمایا اس واسطے کہ حسین دا رونا نہ محمد دے دل میں تکلیف دیندا ہے، اس واسطے حسین نو رومن نہ دیا کر، اور نبی حسین دا رومنا برداشت نہیں کرتا کہ مسجد نبوی دے اندر اللہ دا پیغمبر خطبے پہ ارشاد فرماندے نے، حسین مسجد نبوی دے اندر حاضر ہوندے نے، معصوم جیا بچہ چلدیاں چلدیاں لڑ کھڑا کے گر جاندا ہے، او شان والا ممبر ہے، او آن والا ممبر ہے، او بان والا ممبر ہے، او جس ممبر دے سامنے آسمانہ تو جبریل آ کے سلامیاں پیا پیش کردا ہے، رب پیغام پیا سناندا ہے، اللہ دے پیغمبر اس ممبر نے چھوڑ کے اتر کے اگے جا کے حسین نے چک کے اپنے سینے دے نال پہ لاندے نے، اور لوکاں پوچھیا آقا کیوں؟ فرمایا اس واسطے کہ حسین دھوے انہوں چوٹ لگ جاوے میں محمد نو برداشت نہیں ہوگا، میں محمد نو برداشت